من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم عن ابی موسیٰ الاشعری رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم مثل الذی یذکر ربہ والذی لا یذکر ربہ مثل الحی والمیت صحیح البخاری۔ ذکر دے متعلق ساری بات چل رہی سی، اللہ دے ذکر تو غافل نہیں ہونا بلکہ کثرت دے نال اللہ دا ذکر کرنا ہے۔ یقیناً کامیاب وہ انسان ہے دنیاوی اعتبار نال اخروی اعتبار نال جڑا بندہ اللہ دی یاد تو غافل نہیں ہوتا۔ اج اس کائنات چ رہندے ہوئے انسان دے اوتے اگر کوئی کسی مصیبت دے وقت بندے تے احسان کردا ہے نا، نیکی کردا ہے یا کسی چیز دی ضرورت ہے وہ ضرورت کو پورا کر دیندا ہے، تو بندہ اس نو ہر مشکل اور مصیبت دے وقت یاد رکھدا ہے اور دعا دیندا ہے کہ یار فلاں بندے نے میری فلاں موقع تے ہیلپ کیتی سی، میری مدد کیتی سی، تو بے ساختہ والی زبان چو شکرانے دے الفاظ نکلدے نے، او دا مشکور ہوندا ہے انسان۔ تو تسی اور میں ویکھاں کہ اللہ دے احسانات ساڈے تے کتنے نے۔ اگر ایک بندہ کسی ایک مشکل ویلے انسان دے کام آندا ہے تو انسان انہوں ہمہ وقت یاد رکھدا ہے، ذکر کردا ہے اودا۔ اگر انسان اپنے وجود تے ویکھے کہ اللہ دے کتنے احسانات نے، اپنے کھان پین دی طرف دیکھے تو اللہ دے کتنے احسانات نے، سب نالوں زیادہ احسان کرنے والی اگر کوئی ذات ہے تو اللہ تبارک تعالیٰ دی ذات ہے۔ جڑی ذات شخصیت انسان تے احسان کر دی ہے نا، تو انسان اگر حقیقی معنی اندر احسان فراموش نہ ہوئے تو انسان وہ احسان کو یاد رکھتا ہے، انہوں بھی یاد رکھتا ہے۔ تو اللہ دی ذات نے ساڑھے تے بے شمار اکھاں عطا، کان عطا کیتے، زبان عطا کیتی، وجود عطا کیتا، پاؤں ہاتھ عطا کیتے نے اللہ دی ذات نے۔ کھان واسطے اللہ دی ذات دی ہے، کسی دا محتاج نہیں کیتا۔ تو یقیناً بڑے احسانات نے اللہ دی ذات دے، تو سانو اے چاہیے ہے کہ وہ احسانات نو مد نظر رکھتے ہیں اللہ دا کثرت دے نال ذکر کریے، وہ تسبیح بیان کریے کہ میرے اللہ تیرا شکر گزار ہے۔ اسی ہونا چاہنے ہیں، حقیقت اندر بندہ شکر تے ادا نہیں کر سکتا اللہ دا، لیکن ذکر و اذکار کرتا ہے بندہ تو اللہ دے احسانات بھی یاد رہندے نے اور اللہ دی ذات بھی انسان بھی یاد رہندی۔ اللہ تبارک تعالیٰ نے قرآن مجید کے اندر فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرُكُمْ، تسی منو یاد کرو میں پھر تانوں یاد کراں۔ اور اللہ دا یاد کرن دا انداز کی نبی علیہ السلام نے فرمایا ہے حدیث قدسی انا عند ظن عبدی بہ وانا معہ، کہ جدوں انسان کوئی گمان کرتا ہے اللہ دے بارے تو اللہ اس گمان دے مطابق آندا ہے، انہوں امید ہے نا کہ میرا خالق جیڑا ہے میرے واسطے بہتر فیصلہ کرے گا، تو اللہ وہ واسطے بہتر ہی فیصلہ فرماندے نے۔ تو فرمایا اذا ذکرنی ربی، جدو بندہ اللہ نو یاد کرتا ہے اکیلا بیٹھ کے، اللہ فرشتیاں دے وچ ایسی مخلوق جنہاں دے ذہن چ گناہ دا تصور بھی نہیں، ایسی مخلوق اس بندے دا ذکر کرتا ہے کہ فلاں بن فلاں نے مینوں یاد کیتا ہے، میرا ذکر کیتا ہے۔ تو یعنی انسان عام بیٹھا ہے اکیلا یا لوکاں وچ بیٹھ کے ذکر کرتا ہے اللہ دی ذات دا، تو اللہ عظیم شخصیات دے سامنے اور فرشتے جیسی مخلوق دے سامنے اس بندے دا ذکر کرتا ہے۔ انسان اللہ نو یاد کرتا ہے، کوشش کرتا ہے اللہ دی طرف آن دی، انسان ایک بلشت آندا ہے، اللہ پوری زرا انسان دی طرف آندا ہے۔ اور حدیث دے الفاظ انسان اگر چل کے آندا ہے تو اللہ دوڑ کے آندا ہے بندے دی طرف۔ کی مطلب ہے دوڑ کے آندا؟ کہ اللہ اس بندے نو اپنی رحمت چ لپیٹ لیندا ہے۔ تو یقیناً اللہ نو یاد کرنا اتنی اہمیت دا حامل ہے۔ نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ کیوں نہ میں تمہیں ایسی کوئی بات دس دیاں جڑی تواڈے صدقہ کرن نالوں بھی بہتر ہے۔ وَاذْكَرْهَا عِنْدَ مَلِيكِكُمْ وَارْفَعِهَا عِنْدَ دَرَجَاتِكُمْ، اور اللہ دے ہاں او درجات دی بلندی دا سبب ہے۔ او کی فرمایا رَتْبُكَ لِسَانٌ مِّن ذِكْرِ اللَّهِ، اللہ دے ذکر نو زبان دے نال تر رکھنا۔ صحابی ہے نبی علیہ السلام جی ان شعائر الاسلام، اسلام دے شاعر، اسلام دیاں خوبیاں، اسلام دے اندر بے شمار کام کرن دا حکم ہے، لیکن کوئی ایسا چھوٹا موٹا عمل دسو جڑے
کرن دے نال میں آسانی نہ جنت چ داخل ہو جاں. آپ نے کیا لسان کا رطب من ذکر اللہ, اللہ دے ذکر نہ اپنی زبان نو تار رکھ, اللہ دے یاد تو غافل نہ ہو. یقیناً وہ بندہ دنیاوی اور اخروی اعتبار نال کامیاب ہے جڑا بندہ اللہ دی یاد تو غافل نہیں ہوندا. فذکروا اللہ, اللہ دا ذکر کرو, کثیر لعلکم تفلحون, تاکہ تسی فلاح پا جاؤ, کامیاب ہو جاؤ. اور حقیقت اندر وہی بندہ کامیاب ہے جڑا بندہ اللہ دی یاد تو غافل نہیں ہوندا. کتے اللہ پاک نے قرآن مجید کیا یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ, اے ایمان والےو تانوں ہلاکت نہ ڈال دے تہاڈا مال تہاڈی اولاد, ان ذکر اللہ, اللہ دے ذکر تو غافل کر کے ہلاکت نہ ڈال دے. گویا کہ وہ بندہ ہلاک ہو گیا جڑا بندہ اللہ دے ذکر تو غافل ہے. جڑا بندہ اللہ دے ذکر تو غافل ہے وہ بندہ جڑا ہے وہ ہلاک ہو گیا. ان ذکر اللہ, جڑا اللہ دے ذکر تو غافل ہے. فرمایا وَمَن يَفْعَلْ ذَلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْخَاسِرُونَ, جڑا اللہ دی یاد تو غافل ہے حقیقت دے اندر خسارہ دنیاوی اعتبار نال بھی اخروی اعتبار دے نال بھی خسارہ پانے والا اے بندہ ہے جڑا اللہ دی یاد تو غافل ہے. اللہ دی یاد تو غافل نہیں, ذکر کرو کثرت دے نال اللہ دی ذات دا. تے اللہ پاک نے قرآن مجید کیا ہے وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرَاتِ, اللہ دا ذکر کرنے والے مرد, اللہ دے ذکر کرنے والیاں عورتاں, نیک پاک پاک عورتاں, اعد اللہ لہم مغفرۃ واجرا عظیما, ایسے خوش نصیباں واسطے مغفرت اور اجر عظیم اللہ نے تیار کیتا ہے. معافی اللہ نے ایسے بندیاں واسطے تیار کی اور اجر عظیم تیار کیتا ہے. کیا ہی بات ہوئے, جوڑا ایسا ہوئے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر صبح تہجد دا ٹائم ہے, عورت اپنے خاوند نو جگاندی ہے, خاوند نہیں جاگدا, سستی دا مظاہرہ کردا ہے, تو عورت جیڑی ہے بیوی جیڑی اپنے خاوند دے چہرے دے چھٹے پائے تاکہ وہ بیدار ہوئے اور اللہ دے سامنے کھڑا ہوئے. اور اسی طرح اگر عورت سستی کر دی ہے تو مرد جیڑا والا میاں ہے وہ چہرے تے چھٹے پائے اور انہوں غفلت تو سستی تو ہٹا کے اللہ دے سامنے کھڑا کر دے. ایسے کام نو ویکھ کے رب العالمین اپنے عرش تے مسکراندے نے. کتنا عظیم کام ہے. اپنے گھر والے نو اسی ہر معاملے پابند کرتے ہیں, سختی کرتے ہیں. میرا بیٹا اتنے بجے سکول پہنچنا چاہیے, میرا بیٹا اتنے بجے تیار ہونا چاہیے, میرا بیٹا اے کام کرنا چاہیے, اینو کرانا ہے, میرے کپڑے پہنانے نے, اینو نہلانا ہے, ساری کرتے ہیں. کدی اپنے گھر والے نے اس سے پابند کریے چل اللہ لیے اٹھ کے اللہ دے سامنے کھڑے ہو کے 2-4 رکعتاں پڑھ لیے. کڈے خوش نصیب نے جوڑے, اور اللہ ایسے بندے جوڑیاں نو ذاکرین دے اندر ذکر کرنے والے نے شامل فرما دیتے ہیں. کتنا سعادت والا, کتنا عظیم عمل ہے کہ جنوں ویکھ کے رب اپنے عرش تے مسکرائے. کیسا عظیم عمل ہے. اس واسطے اللہ دی یاد تو غافل نہیں. اللہ دی یاد جڑی ہمہ وقت جڑی وہ انسان دے زبان تے جاری اور ساری رہنی چاہیے, ذکر جاری اور ساری رہنا چاہیے. کہ اللہ فرمانے رجال اللہ تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ, لوگو مردو تہاڈا مال اور تجارت اللہ دے ذکر تو غافل نہ کر دے. اللہ دا ذکر جڑا ہے وہ کردے رہو. بارہا زبان جڑی ہے وہ انسان ہلاندا رہے, ذکر کردا رہے. اگر بدر دا مقام ہے تو اللہ نے صحابہ نو یہی حکم ارشاد فرمایا, نبی علیہ السلام نے انہوں کہہ دیو کہ اللہ دا ذکر کرن, اللہ دی مدد جڑی ہے قریب ہے کہ نہ کو پہنچ جائے, اور اللہ نے مدد فرمائی ہے. پھر ذاکرین دی اللہ مدد کرتا ہے. ذاکرین تو مراد ذکر کرنے والے, ایسے لوگوں نے اللہ تبارک و تعالی مدد فرماندے نے. اللہ پاک نے فرمایا نا کہ جڑا بندہ ذکر کرتا ہے وہی حقیقی معنی دے اندر عباد الرحمان دے اندر اللہ دے بندیاں دے اندر شامل ہے. شمار انہاں لوگاں دا جڑے اللہ دا ذکر کرتے ہیں. تو میرے بھائیو اس واسطے ذکر جڑا ہے کثرت دے نال اللہ تبارک و تعالی دا کرو. یہی کامیابی ہے, یہی فلاح دا راہ ہے. انسان دی زبان ویکھو نا, آخری بات کرتے ہیں, بات مکمل کرتے ہیں کہ جڑے لفظ انسان دی زبان تے ہمہ وقت چلتے رہن گے وہی موت دے وقت انسان دی زبان چوں نکلن گے. گجرانے دے اندر ایک بندہ جڑا پٹھیاں دا یا پالک دا یہ کاروبار کردا ہے,
ਗੁੱਟੀਆਂ ਵੇਚਦਾ ਹੈ, ਗੱਟਾ ਅਸੀਂ ਗੁੱਟੀ ਕਹਿੰਦੇ ਆ ਨਾ, ਪਾਲਕ ਦੀ ਗੁੱਟੀ ਕਹਿੰਦੇ ਆ, ਉਹ ਗੱਟਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਉਸ ਇਲਾਕੇ ਦੀ ਸਾਈਡ ਤੇ। ਉਹ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਉਹਨੇ ਇਹ ਹੀ ਰੱਖਣੀ ਬਾਤ, 2 रुपए का गट्टा, 2 रुपए का गट्टा, 2 रुपए का गट्टा, बात ये जारी रखनी। मौत का वक्त करीब आया है, ਜਿਹੜੇ ਕੋਲ ਪੈਣ ਵਾਲਿਆਂ ਨੇ ਕਿਹਾ ਪੜ੍ਹ ਲਾ ਇਲਾਹਾ ਇल्लल्लाह, ਕਹਿੰਦਾ ਗੱਟਾ 2 रुपए का, गट्टा 2 रुपए का, गट्टा 2 रुपए का, वो गुट्टी है 2 रुपए की, 2 रुपए की। वही सारी जिंदगी पकाया और मौत के वक्त ही वही जुबान चो निकलदे होया अल्लाह कोल चला गया। ते जेड़ा जिक्र करने वाला है, कैसी सादत वाली मौत है ऐसे बंदे दी जो जुबान ते इंसान दे कुरान पढ़दा रहा, ला इलाहा इल्लल्लाह कहंदा रहा, अल्लाह अकबर सुभान अल्लाह कहंदा रहा, अल्हम्दुलिल्लाह कहंदा रहा, अल्लाह मौत के वक्त भी ऐसे अल्फाज जुबान चो जारी कर देंदा है। 3-4 दिन पहले दा वाकया तुहाडे सामने, तुहाडे अखां दे सामने गुजरिया होएगा। कारी अब्दुल मतीन साहब रहमहुल्लाह, बेगम कोट के अंदर प्रोग्राम शाने सहाबा फज़ाइल सहाबा बयान हो रही है, बयान करते पे ने, अल्फाज जुबान ते ने, उलाइकल्लज़ीना इम्तहनल्लाहु कुलूबहुम लित्तक़वा, अल्लाह ने सहाबा दा इम्तिहान लिया दिलां दा, उन्हां दे दिलां अंदर तकवा पाया, अल्लाह ने परहेज़गारी पाई है। लहुम मगफिरतुन, ये अल्फाज जुबान ते जारी ने, लहुम मगफिरतुन, उन्हां वास्ते मगफिरत व अजरुन अज़ीम, और अजर अज़ीम है उन्हां लोगां वास्ते। ये जुबान चो अल्फाज जारी ने, आवाज पस्त होनी शुरू हुई है, मौत का फरिश्ता आया है, उत्थे दिल का अटैक होया है, ये अल्फाज पढ़दे अल्लाह कोल चले गए। कैसी सादत वाली मौत। सारी दुनिया ने ये नेक लोगों ने ये ज़हन च सोच लियांदी, ये बात की, काश के इतनी प्यारी मौत अल्लाह सानू नसीब, इतनी प्यारी मौत अल्लाह सानू नसीब कर दे। फिर बड़े बड़े लोगों ने, बड़े बड़े मुमालिक के अंदर मीडिया ने कवरेज दी, कुवैत तक मीडिया ने कवरेज दी, और बड़े बड़े उलमा ने ख्वाहिश की, अल्लाह मौत दे ते इस बंदे जैसी सानू मौत अता कर दे। अल्लाह पाक कभी भी अपने जिक्र करने वाले बंदे नू, या तो गाफिल ना होने वाले बंदे नू अल्लाह पाक कभी बुरी मौत नहीं देंदे। अगर चाहते हो ना तो हुस्ने खात्मा अल्लाह मौत बेहतरीन अता करे। अल्लाह की कसम, जेड़ा कुछ दुनिया ते कहंदे रहे हो वही अल्फाज जुबान चो निकलणगे, निकलदे इंसान अल्लाह कोल चला जाएगा। गालम गलोच जुबान ते साडे आम है, असीं कढदे हां, और कई लोग ऐसे वेखे भी ने, सुने भी ने कि गाली कढदे अल्लाह कोल चला गया है। कितनी बदनसीबी वाली मौत है, खुश नसीबी वाली मौत है, सादत वाली मौत है कि इंसान अल्लाह का कुरान पढ़ रहा होए और ए अपना अंदाज बनाइए। लोग ना गुनगुनाते हैं, लोग गुनगुनाते ने गाने, कोई कवालियां गा रहा होंदा, कोई जनाब अशार पढ़ रहा है, और वो उच्ची पढ़ते हैं और इस चीज़ से शर्माते हैं। असी अल्लाह का कुरान जुबान से जारी करते होया असी शर्माने कि यार लोग की कहणगे। लोग जो कहते ने कहण, अपना आउणा विछोणा वतीरा बना लो, जदों भी दिल करे ना कुछ पढ़न नूं, फिर कुरान पढ़ो, अल्फाज जुबान जो तुहाडे ऐ ही निकलदे होण, अल्फाज निकलन, किते दरूद निकले नबी अलैहिस्सलाम कदी ला इलाहा इल्लल्लाह दा विरद जिहड़ा है जुबान ते जारी होए। इतना जदों पाक जुबान हो जाएगी, दिल पाक हो जाएगा, अल्लाह दी कसम अल्लाह मौत भी देगा तो बड़ी प्यारी मौत अता करेगा। देखो अल्लाह ने क्या ना, वला तमूतुन्ना इल्ला व अंतुम मुस्लिमून, मौत तुहानू इस हालत अंदर आनी चाहिए कि तुसी मोमिन और मुसलमान हो। क्या ही बात है। मुहद्दिस है ते रावी हदीस बयान करते हैं, रवायत नूं एक बयान करता है, दूसरा बयान करता है, तीसरा बयान करता है। जो उन्होंने नाम से आते हैं शागिर्द खामोशी इख्तियार कर जाते हैं, फिर वो वक्त का मुहद्दिस जिहड़ा उन्हें अल्फाज शुरू किए ने, हदसना फलां, मैं फलां को सुनी, मैं फलां को सुनी, हत्ता कि जो हदीस का मतन पढ़ लगा, मन कान आखिर कलामी ला इलाहा इल्लल्लाह, ये अल्फाज जुबान चो निकले ने, रूह परवाज कर गई। तो बात असल का मकसद है कि जिन्हें सारी जिंदगी काल अल्लाह काल रसूल दे गुनगुनाए ने, अल्फाज बोले ने, ला इलाहा इल्लल्लाह अकबर सुभान अल्लाह अल्हम्दुलिल्लाह ला इलाहा इल्लल्लाह अल्लाहु अकबर दे अल्फाज पढ़े ने, ये अल्फाज पढ़े ने अल्हम्दुलिल्लाह हमदन कसीरन तय्यबन, ये अल्फाज जुबान चो निकाले ने, यकीनन अल्लाह उन्होंने बुरी मौत आन दिंदा नहीं। पाकीज़ा पाक मौत है। नबी अलैहिस्सलाम दी अजीम हस्ती है। देखो नबी अलैहिस्सलाम दा अंदाज हमा वक्त अल्लाह दे जिक्र दे अंदर मशगूल रहंदे, वाशरूम च गए, बैतुल खला च गए ने, तो बाहर निकल के आपने अल्फाज पढ़े ने, गुफरान का,
غفرانک دا مطلب کی ہے؟ محدثین نے کیا اللہ دے نبی کسے وقت بھی اللہ دی یاد تو غافل نہیں سی ہوندے، اس وقت دے اندر ذکر نہیں سی کردے کیونکہ ایسی جگہ تے کرنا ذکر جائز نہیں، نبی علیہ السلام ذکر نہیں سی کردے، تے جڑا وقت آپ خاموشی اختیار کردے سن او وقت دی معافی اللہ کو باہر نکل کے مانگدے سن، اغفر غفرانک اللہ میں تیرے کو بخشش طلب کردا، اج جنہ کہ وقت میں تیری یاد تو غافل رہا، تسی اندازہ کرو آپ دا بستر تے آنا ذکر ہے، آپ نے ذکر کیتا ہے، بستر تے آئے آپ نے فرمایا قل هو اللہ قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس، یہ تین مرتبہ پڑھو، پڑھ کے اپنے وجود تے ہاتھ تے پھوک مار کے اپنے وجود تے اتے مڑو۔ اگر کوئی بندہ چاہتا ہے کہ اللہ پاک جسمانی میں محتاج نہ کرے تو میرے بھائی اس ذکر نو کرو، جو سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام کو شکایت لے کے آئی نے تے آپ نے انہوں نے ذکر سکھایا ہے، فرمایا فاطمہ رات میں جدو بستر دے جائیں 33 مرتبہ سبحان اللہ، 33 مرتبہ الحمدللہ، 33 مرتبہ اللہ اکبر یا 34 مرتبہ اللہ اکبر دے الفاظ جڑے نے انہوں پڑھ لیا کر، اللہ دینیاں تیریاں تھاریاں تھکاوٹاں نو دور فرما دے گا۔ تو آپ نے شامہ وقت یہی بات دسی کہ لوگوں ذکر کرو اللہ دی یاد تو غافل نہ ہو۔ آپ علیہ السلام نے اسے حدیث سے بات سمجھائیے جدی زبان اللہ دے ذکر نہ تارے او بندہ زندہ ہے، مرم تو بعد بھی زندہ ہے، اور جڑے بندے دی زبان تے ذکر نہیں او زندہ ہو کے بھی مردہ ہے، او بندہ چلنا پھردا مردہ ہے، او دا دل مردہ ہے، او دا وجود مردہ ہے، او دا ضمیر مردہ ہو چکا ہے کہ وہ اللہ دے یاد تو غافل ہو گیا ہے۔ تو میرے بھائی جتنا ہو سکتا ہے بیٹھو کھلو، دعاواں جنیاں نبی علیہ السلام نے سکھلائیاں نے آپ تسی اندازہ نہیں کر سکتے، آپ علیہ السلام نے ہر وقت دی جو اٹھے نے نبی علیہ السلام تاں دعا سکھلائیے، جو واش روم چ چلے تاں دعا سکھلائیے، باہر آئے نے تاں دعا سکھلائیے، وضو کیتا ہے آپ نے وضو تو بعد تاں دعا سکھلائیے، ذکر سکھلایا ہے، اگر نماز دی ابتدا ہے سنتاں دی ابتدا ہے تاں ذکر سکھلایا ہے، نماز خود جڑی اے بھی ذکر ہے، نماز بھی ذکر کیتا ہے، قرآن کی تلاوت بھی ذکر کیتی ہے، سلام پھرم تو بعد نبی علیہ السلام نے پھر ذکر سکھلایا ہے، اگر صبح کا ٹائم ہے فجر دا آپ نے صبح دے اذکار دسے نے، اسی طرح نبی علیہ السلام نے فرمایا ہے کہ اگر گھر داخل ہونا ہے تے ذکر کر کے داخل ہونا ہے، باہر نکلنا ہے ذکر کر کے نکلنا ہے، دعا پڑھ کے نکلنا ہے، آپ نے ایک ایک چیز دی دعا سکھلا دیتی، فرمایا کسی جگہ دے 4 بندے بیٹھے ہو کوئی گپ لائیے کوئی بات کیتی ہے اٹھن لگیا ذکر کر کے اٹھنا ہے، کیوں سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک، ذکر کر کے اٹھنا ہے۔ اگر تسی رب دا ذکر نہ کیتا اے تواڈے واسطے مجلس قیامت والے دن باعث حسرت بن جائے گی کہ اسی کیوں نہیں سی کیتا، یعنی اینی تلقین نبی علیہ السلام نے ذکر دی کی تھی، اس واسطے اپنا ہونا بچھونا جڑا انہوں بڑھاؤ، ذکر جڑیاں دعاواں نبی علیہ السلام نے سکھلائیاں نے انہوں یاد کرو، یاد کر کے انہوں پڑھو، چند دن پڑھو گے انشاءاللہ مضبوطی ازبر ایسے ہو جائے گی کہ جدوں تسی اوتھے کسے کام سے مشغول ہونے لگو گے تو انہوں اس کی دعا یاد آئے گی، وہ ذکر یاد آئے گا، تسی کرو گے۔ اللہ پاک سانوں زیادہ تو زیادہ کثرت نہ ذکر کرنے دی توفیق عطا فرمائے، وما توفیق الا باللہ۔